السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ گزشتہ آیات دے اندر اللہ پاک نے بنی اسرائیل والیاں دا ذکر فرمایا، اور اس مقام تے بھی اللہ پاک بنی اسرائیل والیاں دا ذکر شروع فرما رہے ہیں۔ فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اے اولاد یعقوب، میری اس نعمت کو یاد کرو جو میں نے تم پر انعام کی، اور میں نے تمہیں تمام جہانوں پر فضیلت دی۔ اللہ پاک اس آیت اندر فرما رہے ہیں کہ میں تمہیں تمام جہانوں تو زیادہ فضیلت عطا فرمائی۔ امت محمدیہ تو قبل اس جہان اندر اگر کسی نے سب تو زیادہ فضیلت مقام و مرتبہ حاصل سی تو بنی اسرائیل والے سن۔ فرمایا واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا ولا يقبل منها شفاعت ولا یؤخذ منها عدل ولا هم ینصرون۔ اس دن سے ڈرتے رہو جب کوئی کسی کو نفع نہ دے سکے گا، اور نہ ہی اس کی بابت کوئی سفارش قبول ہوگی، اور نہ کوئی بدلہ اس کے عوض لیا جائے گا، اور نہ وہ مدد کیے جائیں گے۔ اللہ پاک اس آیت اندر آخرت دے دن، حشر دے دن دے بارے دس رہے نے کہ ادو نفسا نفسی دا عالم ہوئے گا، ٹھیک ہے جی۔ ادو اللہ پاک فرماندے نے سفارش قبول نہیں ہوئے گی۔ جو بندہ توحید پرست ہے او دے حصے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سفارش مل جائے گی، اور جوڑا توحید پرست نہیں او دی سفارش کسے پاسیوں بھی قبول نہیں ہوئے گی۔ اور اللہ پاک فرماندے نے کہ اس دن کسی قسم دا بدلہ، یعنی کہ یہ نہیں کہ تسی دنیا تے گناہ کر دے آئے ہو ہن پیسے دے کہ تسی جنت سے چلے جاؤ، انج نہیں ہوئے گا، اور نہ وہ مدد کیے جائیں گے۔ یعنی مدد تو مراد ہے کہ اللہ پاک نو جن نے دنیا تے ناراض کیتا ہے، بغاوتاں کیتیاں، وہ دی مدد کتھوں کیتی جاڑی اکبر۔ فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُم مِّنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَبِّكُمْ عَظِيمٌ۔ اور جب ہم نے تمہیں فرعونیوں سے نجات دی جو تمہیں بدترین عذاب دیتے تھے، جو تمہارے لڑکوں کو مار ڈالتے تھے اور تمہاری لڑکیوں کو چھوڑ دیتے تھے، اس نجات دینے میں تمہارے رب کی بڑی مہربانی تھی۔ اے نا جی واقعہ طویل ہے، اشارہ کراں گا۔ فرعون بادشاہ نو خواب آیا کہ تیری سلطنت دے اندر ایک بچہ ایسا پیدا ہون والا ہے۔ رات دے تقریباً 9:25 دا ٹائم ہے، ظہر ٹائم دا کروں نکلے ہیں بھائی جان۔ ہن ایک جگہ تے کوئی دو شادیاں سی، پھر ایک جگہ تے کوئی پروگرام سی۔ ہن گھر آئے ہیں تو ساڈے ماشاءاللہ بھائی حمزہ صاحب یہ آندے نے قاری صاحب کلاس جڑا نا جی یہ سبق چھٹی نہیں کرنی،
کلاس جڑی لازمی لائیے تو اسی بہ گئے جناب سامنے اہیں کہ ٹھیک ہے حمزہ صاحب تام باسیاں ہنڈیاں نے بھی قبول فرمایا جی کی خیال وکاس ہیں فرعون نو خواب آیا خواب کی ہوندہ ہے کہ تیری سلطنت دے اندر ایک بچہ ایسا پیدا ہونے والا ہے جیڑا اللہ دی توحید دی دعوت دے گا اور تیری بادشاہت ختم ہو جائے گی تیرے نال مقابلہ کرے گا انہیں اس ڈر دی وجہ تو تعبیر دانا نو خواب دی تعبیر پوچھی اس ڈر دی وجہ تو انہیں بچے قتل کروانے شروع کروا دیتے بچیاں زندہ رکھنیاں شروع کروا دیتیاں پھر جناب 1 سال بچے قتل ہونگے 1 سال زندہ رہن گے خیر یہ معاملہ چلدا رہا چلدا بڑے بچے اور ظالم نے قتل کروائے مگر اللہ پاک فرماندے نے فرعون تو جو مرضی کر لے اسی تینوں نیست و نابود کرنا ہے تیری سلطنت دے اندر بچہ پیدا کرنا ہے اور تیرا مقابلہ کرے گا اللہ دی توحید دی دعوت دے گا اور تینوں ذلیل و رسوا کر کے رکھ دے گا پھر اسی طریقے دے نال ہی ہویا اللہ پاک نے حضرت موسیٰ نو پیدا فرمایا موسیٰ بڑے ہوئے دربار چے گئے دے جا کے فرمایا قولوا لا الہ الا اللہ اللہ دی توحید دا اعلان کیتا پتہ چلیا رب جنوں بچانا چاہے انہوں کوئی مار نہیں سکدا جنوں مارنا چاہے انہوں کوئی بچا نہیں سکدا رب جنوں ڈوبنا چاہے انہوں تار کوئی نہیں سکدا جنوں تارنا چاہے انہوں ڈوب نہیں کوئی سکدا اللہ پاک اگلی آیت اندر فرما دینے وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ اے اللہ پاک نا بنی اسرائیل والیاں اپنی نعمتاں یاد کروا رہے نے وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ اللہ اکبر وَأَنْتُمْ تَنْظُرُونَ اللہ پاک فرمانے نے اور جب ہم نے تمہارے لیے دریا چیر دیا پھاڑ دیا تمہیں اس سے پار کر دیا فرعونیوں کو تمہاری نظروں کے سامنے اس میں ڈبو دیا یعنی حضرت موسیٰ علیہ السلام اور حضرت موسیٰ دی قوم جدوں فرعون نو چھوڑ کے اس طرح اپنے علاقے چو نکلے نے فرعون دیاں فوجاں نو پتہ چلیا موسیٰ دی قوم جا رہے نے ساڑھے کام کاج کون کرنگے غلام کون بن کے رہے گا پچھے انہوں نے دوڑاں لگائیاں نے اور اللہ پاک نے حضرت موسیٰ دی قوم سامنے سمندر ہے سمندر دے اندر رستے بنا دیتے سڑکاں بنا دیتیاں انہوں پار کروا دیتا دریا سڑکاں بنا کے جدو فرعون دیاں فوجاں آئیاں رب نے درمیان چ ڈبو کے ماریا اور دسیا ہاں بھئی دس فرعون تو آنا ہے میں رب ہاں طاقتور ہاں دس تو کنا کہ طاقتور ہے کتنا بڑا رب ہاں مفسرین نے تھے لکھ دینے جدوں نو 1-2 گوتے آئے نا تے پڑھن لگ دے لا الہ یعنی کہندہ اپنی زبان تو کہ اللہ تو ہی مالک حضرت جبرائیل علیہ السلام نے گارے دا بک پر کے دے منہ چے رکھ دیتا ظالمہ منہ بند رکھ ساری زندگی تو رب دیاں نافرمانیاں کیتی ہیں ہن کی کہندا میں تو خیر اللہ پاک فرماندے نے کہ اسی تواڈیاں اکھاں دے سامنے انہاں نو ذلیل کر دیتا تانوں اسی نجات دیتی وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 لَيْلَةً ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِن بَعْدِهِ وَأَنْتُمْ ظَالِمُونَ اللہ پاک فرماندے نے اور ہم نے حضرت موسیٰ علیہ السلام کو 40 راتوں کا وعدہ کیا پھر تم نے اس کے بعد بچھڑا پوجنا شروع کر دیا اور ظالم بن گئے حضرت موسیٰ اور حضرت موسیٰ دی قوم نو اللہ پاک نے جدو فرعون دے کولو نجات دیتی دریا پار ہو گیا اللہ پاک نے فرمایا حضرت موسیٰ نو کہ آئیے کوہ طور تے اسی توانو تورات عطا کریے کتاب عطا کریے 40 راتاں یعنی کہ 40 دن رات تسی کوہ طور تے آؤ اسی توانو کتاب دیئے مگر وہ قوم نے سامری جادوگر دے پیچھے لگ کے ایک بچھڑا گائے دی شکل دا
بنیا سی تانبے دا لوہے دا، اودے چوں آوازاں رنگ برنگیاں نکلدیاں سی، انہوں خدا من لیا۔ حضرت ہارون علیہ السلام فرمانے نے لوگو انج نہ کرو، انج نہ کرو، رب دی توحید نو یاد رکھو، رب دیاں نعمتاں یاد رکھو۔ ایک جادوگر سامری ہے اور ایک بچھڑا ہے، انہوں اپنا معبود نہ بناؤ، مگر قوم نے نہیں سنی۔ اللہ پاک فرماندے نے وانتم ظالمون، اور تسی ظالم بن گئے۔ اج بھی جناب اسی مٹی دی ٹھیری، قبر دی ٹھیری، پتھر دی ٹھیری اہیں انہاں نو پوجنا شروع کیتا، اے جی تیاں دیندا، پت دیندا، اے جی یہ وہ لٹر پٹر۔ اے بھائی جانے دے تو اللہ پاک نے منع کیتا ہے تے منع ہونا چاہیے۔ ثم عفونا عنکم من بعد ذلک لعلکم تشکرون، لیکن ہم نے باوجود اس کے پھر بھی تمہیں معاف کر دیا تاکہ تم شکر کرو۔ اللہ پاک فرمانے ایڈا وڈا تسی گناہ کیتا سی، اس دے باوجود بھی تانوں معاف کر دیتا، کیوں؟ لعلکم تشکرون، تاکہ تسی شکریہ اللہ دا ادا کرو۔ وَإِذْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَالْفُرْقَانَ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ، اور ہم نے حضرت موسیٰ علیہ السلام کو تمہاری ہدایت کے لیے کتاب اور معجزہ عطا فرمایا۔ وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَىٰ بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِندَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ اور جب حضرت موسیٰ نے اپنی قوم سے کہا کہ اے میری قوم، بچھڑے کو معبود بنا کر تم نے اپنی جانوں پر ظلم کیا ہے، اب تم اپنے پیدا کرنے والے کی طرف رجوع کرو، اپنے آپ کو آپس میں قتل کرو، تمہاری بہتری اللہ تعالیٰ کے نزدیک اسی میں ہے، تو اس نے تمہاری توبہ قبول کی، وہ توبہ قبول کرنے والا ہے اور رحم کرنے والا ہے۔ اللہ پاک نا اس جگہ تے فرما دینے کہ بھائی اگر تسی توبہ کرنی ہے نا، تو توبہ دا انداز پتہ کی سی؟ توبہ دا انداز یہ سی کہ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کہ بھائی مفسرین فرما دینے 2 صفاں بنا لو، ایک صف اندر وہ کھڑے ہو جاؤ جنہاں نے شرک کیتا ہے، بچھڑا معبود بنایا ہے، بچھڑے نو پوجے ہے، بچھڑے نو جناب اپنا سارا کچھ سمجھے۔ دوسری صف اندر وہ کھڑے ہو جاؤ جنہاں نے بچھڑے نو معبود نہیں بنایا، بچھڑے دی عبادت نہیں کیتی، بچھڑے نو پوجیا نہیں، تے جنہاں نے شرک نہیں سی کیتا انہاں دے ہتھاں چ تلواراں، کھنجر، نیزے پکڑا دیتے نے، برچھیاں پکڑا دیتیاں نے۔ جنہاں نے شرک کیتا سی او اچانک اندھیرا ہو گیا ہے، تے جنہاں دے ہاتھ چ تلواراں سی انہاں نو قتل کرنا شروع کر دیتا ہے۔ کافی دیر تک یہ معاملہ شروع رہا، لائٹ چلائی، روشنی ہو گئی، پتہ چلیا 70,000 ایسے لوگ سن کہ جنہاں نو جناب والا اے معاملے اندر گردناں تن تو جدا ہو گئیاں نے، جامع شہادت نوش فرما گئے۔ اللہ پاک فرمانے نے اسی قتل کرن والیاں دی بھی توبہ قبول کر لیے، جڑے قتل ہو گئے نے انہاں دی بھی توبہ قبول کر لیے۔ تسی سوچو یار توبہ دا انداز کتنا سخت ہے، کتنی بڑی آزمائش ہے۔ وجہ اللہ پاک دسنا چاہتے ہیں کہ شرک بہت بڑا گناہ ہے، شرک بہت بڑا گناہ ہے، مگر یہ انہاں تے ایک آزمائش سی۔ اس کر کے دیکھیے کہ باپ بیٹا والدین اس طریقے دے نال جنہاں نے شرک کیتا، ادھر باپ ہے ادھر بیٹا ہے، ادھر بیٹا ہے ادھر باپ ہے، تو یہ معاملہ بڑا سختی والا سی۔ اللہ پاک اگلی آیت فرمانے نے ایسے آیت اندر فرمایا کہ وہ توبہ قبول کرنے والا فتاب علیکم انہ هو التواب الرحیم، فرمایا اس نے تمہاری توبہ قبول کی، بے شک وہ توبہ قبول کرنے والا، یعنی کہ معافی بھی رب کو منگنی ہے، گناہ دی معافی دین والا کون ہے؟ اللہ۔ توبہ قبول کرنے والا کون ہے؟ اللہ۔ وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُؤْمِنَ لَكَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تَنظُرُونَ، اور تم اسے بھی یاد کرو، تم نے حضرت موسیٰ علیہ السلام سے کہا تھا کہ جب تک ہم اپنے رب کو سامنے نہ دیکھ لیں ہرگز ایمان نہ لائیں گے۔ جس گستاخی کی سزا میں
تم پر تمہارے دیکھتے ہوئے بجلی گری تھی۔ اللہ پاک اس جگہ تے ایک اور جڑا نا جی بات بیان فرما رہے، اللہ پاک فرماتے ہیں وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تَنظُرُونَ۔ اے نا جی حضرت موسیٰ علیہ السلام دی قوم آندی ہے کہ اسی اونی دیر اللہ دی گل کنج منیے، تورات نو کنج منیے جدوں تک اسی اپنی اکھاں دے نال اللہ نو نہ ویکھ لئیے۔ حضرت موسیٰ علیہ السلام کو طور تے لے کے گئے، اللہ دے حضور دعاواں کیتیاں، اللہ میری قوم دے بندے آندے نے اسی آواز سننا چاہنے اللہ دی۔ فرمایا موسیٰ 70 بندے اپنی قوم دے لے کے آ جا جڑے سردار نے وڈے وڈیرے نے۔ حضرت موسیٰ 70 بندے لے کے چلے گئے، ایک سائیڈ تے بٹھا دیتا۔ تو جدو تورات آسمانہ تو اتر دی سی نا جی، اللہ پاک دی آواز آندی سی، حضرت موسیٰ اپنے کنہ مبارکہ نال آواز سن دے سن۔ اس دن دعا دی بدولت انہاں نوں بھی آواز اللہ پاک دی سنائی دتی گئی۔ آواز سن لیے تے نال ہی اگلی جڑا نا جی اگلا بیان کر دیتا ہے کہ اسی اللہ پاک نو ویکھنا بھی چاہنے ہیں۔ حضرت موسیٰ فرماندے نے ڈر جاؤ بھئی انج دی گل نہ کرو۔ جدوں انہاں نے انج دی گل کیتی آسماناں تو بجلی انہاں تے گری، جلا کے راہ کر دیتا۔ انہاں نو اس وجہ تو حضرت موسیٰ زاروں کی طرح سبحان لگ پہ، رو کے آندے نے اللہ اے او 70 بندے سن جڑے سردار سن، چودھری سن، وڈے وڈیرے سن، جنہاں دے پیچھے ساری قوم ہے، تے اللہ جی یہ بھی اتھے مر سڑ گئے، تے تسی مینوں دسو میرے تے ایمان کون لے آئے گا؟ اللہ جی انج نہ کرو، انہاں نو زندہ کرو۔ اللہ پاک نے ایک ایک نو پھر زندہ کیتا ایک دوسرے دے سامنے۔ اے واقعہ دے اندر بیان ہوندا پیا ہے۔ اگلی آیت فرمایا ثم بعثناکم من بعد موتکم لعلکم تشکرون، لیکن پھر اس لیے کہ تم شکر گزاری کرو، اس موت کے بعد بھی ہم نے تمہیں زندہ کیا۔ اللہ پاک فرماتے نے کہ گل یاد رکھو اسی تانوں اس موت یعنی کہ تانوں مار دیتا، جلا دیتا، راکھ بن گئے، مگر پھر تانوں زندہ کیتا کیوں؟ لعلکم تشکرون، تاکہ تسی شکریہ ادا کرو۔ وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ كُلُوا مِن طَيِّبَاتِ مَا رَزَقْنَاكُمْ وَمَا ظَلَمُونَ وَلَٰكِن كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ۔ اور ہم نے تم پر بادل کا سایہ کیا، تم پر منسلوا اتارا اور کہہ دیا کہ ہماری دی ہوئی پاکیزہ چیزیں کھاؤ، اور انہوں نے ہم پر ظلم نہیں کیا، البتہ وہ خود اپنی جانوں پر ظلم کرتے تھے۔ اللہ پاک نے نا حضرت موسیٰ نو اور قوم نو کوہ طور تو کتاب عطا فرمائی، ادھروں جناب پچھوں نکل کے آل فرعون دے کولوں نجات دیتی۔ ہون ایک میدان دے اندر رہندے پہ اللہ پاک انہاں نے کیا، حمزہ سو گئے، انہاں نے کیا کہ موسیٰ جی گل سنو، فرعون دے کولوں نجات مل گئی، تورات مل گئی، تے اے اسی میدان چ رہندے پے ہیں صحرائے سینا دے اندر، تے ایتھے اسی چھت تو بغیر رہنا ہے، کھان پین تو بغیر رہنا ہے، پانی تو بغیر رہنا ہے۔ اللہ پاک نے فرمایا نہ بھئی موسیٰ، اللہ پاک فرماندے نے نہ موسیٰ، انہاں نو کہہ دو اسی بادل نو تواڈے واسطے چھت بنا دیتا ہے، کھان واسطے اسی توانوں من سلوا دے دیتا ہے، من سلوا کھاؤ۔ اور مفسرین فرماندے نے کہ انہاں نو اللہ پاک نے کپڑے لباس ایسا عطا فرما دیتا ہے کہ جیڑا جیویں جیویں عمر ود دی جائے گی لباس بھی وددا جائے گا، عمر کٹ دی جائے گی لباس بھی، یعنی کہ جسم دے مطابق ہی ہوئے گا۔ مگر انہاں نے جدو کیا کہ ساڈے کولو ایک کھانے تے صبر نہیں ہوندا، اللہ پاک فرماندے نے وَلَٰكِن كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ وَمَا ظَلَمُونَ، ساڈے تے انہاں نے کوئی ظلم نہیں کیتا، اپنی جاناں تے ظلم کیتا ہے۔ اور اللہ پاک فرماندے نے کلو من طیبات، پکیزہ رزق کھاؤ، پتہ چلیا رزق حلال کھانا چاہیے، حرام نہیں کھانا چاہیے۔ وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَٰذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ نَغْفِرْ لَكُمْ خَطَايَاكُمْ
وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ، اور ہم نے تم سے کہا کہ اس بستی میں جاؤ، جو کچھ جہاں کہیں سے چاہو بافراغت کھاؤ پیو، اور دروازے میں سجدہ کرتے ہوئے گزرو، اور زبان سے حتّیٰ کہو ہم تمہاری خطائیں معاف فرما دیں گے، نیکی کرنے والوں کو اور زیادہ دیں گے۔ یعنی اللہ پاک نے نا فرمایا کہ ہن فلسطین چ داخل ہو جاؤ، سجدہ کر کے داخل ہوو، اور اسی تہاڈیاں خطاواں معاف کر دواں گے۔ تسی اپنی زبان تو کہو اللہ سانو معاف کر دے، اسی تانوں معاف کر دواں گے۔ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ، اور اللہ پاک فرماندے نیکی کرن والیاں نو اسی خوش کر دے ہیں، نیکی کرن والیاں دے اسی بڑے یعنی کہ پیار اور محبت کرنے ان لوگاں دے نال، مگر انہاں نے کام نہیں کیتا، نہ سجدہ کیتا تے نہ جناب اس طریقے دے نال داخل ہوئے۔ فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ فَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِّنَ السَّمَاءِ بِمَا كَانُوا يَفْسُقُونَ، پھر ان ظالموں نے اس بات کو جو ان سے کہی گئی تھی بدل ڈالی، ہم نے بھی ان ظالموں پر ان کے فسق و نافرمانی کی وجہ سے آسمانی عذاب نازل کیا۔ یعنی کہ اللہ پاک فرماندے نے سجدہ کر کے داخل ہو، انہوں نے سجدہ نہیں کیتا، اللہ پاک دی بات نو بدل دیتا، یعنی کہ ہیلے بانے کیتے۔ اللہ پاک فرماندے نے رجزا من السماء بما كانوا يفسقون، انہاں دے آسمانی عذاب یعنی کہ طاعون دی بیماری اندر مبتلا فرما دیتا۔ مفسرین دا ایسے بات وال ہی اشارہ۔ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَّشْرَبَهُمْ كُلُوا وَاشْرَبُوا مِن رِّزْقِ اللَّهِ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ۔ اور جب موسیٰ علیہ السلام نے اپنی قوم کے لیے پانی مانگا تو ہم نے کہا اپنی لاٹھی پتھر پر مارو جس سے 12 چشمے پھوٹ نکلیں، اور ہر گروہ نے اپنا چشمہ پہچان لیا، اور ہم نے کہہ دیا کہ اللہ تعالیٰ کا رزق کھاؤ پیو، زمین میں فساد نہ کرتے پھرو۔ انہوں نے کہا موسیٰ جی پینا کی؟ اللہ پاک نے فرمایا کہ اے جڑا پتھر ادھتے آسا مارو، اس پتھر چو 12 چشمے پانی دے نکل پہ، 12 قبیلے سن، 12 چشمے، ہر ایک نو کیا اپنا اپنا گھاٹ پہچان لو تے پانی پینا شروع کر دو۔ اور مفسرین نے نا ایتھے ایک گل بیان فرمایا، وہ پتھر جیڑا نا جی ایڈا کو دا سیز سی، 4 ہاتھ چوڑا 4 ہاتھ لمبا، اور اے نہیں کہ ایک ہی جگہ تے جتھے ضرورت پیندی اوتھے پتھر نو لے جاندے۔ رب دے پیغمبر موسیٰ آسا مار دے تے وہ پانی کڈنا، یعنی کہ ٹردا پھردا انہاں دے نال دریا سی، ٹردا پھردا انہاں دے نال یعنی کہ چشمہ سی۔ کتنی بڑی اللہ پاک دی نعمت ہے۔ اور اللہ پاک فرماتے ہیں کلو واشربو من رزق اللہ، کھاؤ پیو، ولا تعصوا فی الارض مفسدین، اللہ دی زمین تے فساد نہیں کرنا، یعنی کہ اللہ دیاں نافرمانیاں نہیں کرنی۔ وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نَّصْبِرَ عَلَىٰ طَعَامٍ وَاحِدٍ فَادْعُ لَنَا رَبَّكَ يُخْرِجْ لَنَا مِمَّا تُنبِتُ الْأَرْضُ مِن بَقْلِهَا وَقِثَّائِهَا وَفُومِهَا وَعَدَسِهَا وَبَصَلِهَا قَالَ أَتَسْتَبْدِلُونَ الَّذِي هُوَ أَدْنَىٰ بِالَّذِي هُوَ خَيْرٌ اهْبِطُوا مِصْرًا فَإِنَّ لَكُم مَّا سَأَلْتُمْ وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ ذَلِكَ بِأَنَّهُمْ كَانُوا يَكْفُرُونَ بِآيَاتِ اللَّهِ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ ذَلِكَ بِمَا عَصَوا وَكَانُوا يَعْتَدُونَ۔ اور جب تم نے کہا ہے موسیٰ ہم سے ایک ہی قسم کے کھانے پر ہرگز صبر نہ ہو سکے گا، اس لیے اپنے رب سے دعا کیجئے کہ وہ ہمیں زمین کی پیداوار ساگ، ککڑی، گیہوں، مسر، پیاز دے۔ آپ نے فرمایا بہتر چیز کے بدلے قال تستبدلون الذی هو ادنی بالذی هو خیر، فرمایا بہتر چیز کے بدلے ادنا چیز کیوں طلب کرتے ہو؟ اہبطوا مصرا فإن لکم ما سألتم، فرمایا چلے جاؤ شہر، وضربت علیہم الذلہ والمسکنہ وباؤوا بغضب من اللہ، فرمایا اللہ پاک نے انہوں نے کیا کہ تسی شہر چ چلے جاؤ، انہاں دی چاہت تے مطابق اتھے سارا کچھ موجود ہوئے گا، انہوں نے چیزاں ملن گیاں۔ ضربت علیہم الذلہ والمسکنہ،
इन्हां ते ज़िल्लत मुसल्लत कर दित्ती, इन्हां ते गुरबतां मस्कीनियां इन्हां ते मुसल्लत कर दित्तियां। वबाऊ भी गज़ब मिनल्लाह, और अल्लाह दा इन्हां ते गज़ब जिहड़ा है हो गया। ज़ालिक बिअन्नहुम, क्यों, कान यकफुरून बिआयातिल्लाहि, अल्लाह दे कान यकफुरून बिआयातिल्लाह, अल्लाह दियां आयात दे नाल कुफर कीता, जुटलाइयां। व यक्तुलून नबिय्यीन व यक्तुलून नबिय्यीन बिगैरिल हक, अल्लाह दे नबियां नू ना हक कत्ल कीता। ज़ालिक बिमा असौ व कानू यातदून, और ये सारा कुछ जिहड़ा होया है ना जी, इन्हां दियां ज़ियादतियां दा नतीजा है, यानी कि इन्हां दे जो भी अजाब मुसल्लत कीते गए इन्हां दियां ज़ियादतियां दी वजह तो कीते गए। इन्नल्लज़ीना आमनु वल्लज़ीना हादू वन्नसारा वस्साबिईन मन आमन बिल्लाहि वल यौमिल आखिरि व अमिल सालिहन फलहुम अजरुहुम इंदा रब्बिहिम वला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। मुसलमान हो, यहूदी हो, नसारा हो या साबी हो या कोई भी, अल्लाह ताला पर और क़यामत के दिन पर मन आमन बिल्लाहि वल यौमिल आखिर, ईमान लाए और नेक अमल करे, उनके लिए अजर उनके रब के पास है। फलहुम अजरुहुम इंदा रब्बिहिम वला खौफुन अलैहिम वला हुम यहज़नून, उनके रब के पास है, उन पर ना तो कोई खौफ है और ना उदासी है। अल्लाह पाक इस आयत अंदर फरमाते हैं कि मुसलमान होए, यहूदी होए, ईसाई होए या साबी होए या कोई भी होए, अल्लाह ताला ते और क़यामत दे दिन ते ईमान रखदा होए, आखरत दे दिन ते। इत्थे मैं एक थोड़ी जी वजाहत कर दवां, मुसलमान, यहूदी, ईसाई या साबी। मुसलमान होए जेड़ा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात ते ईमान रखदे, कलमा पढ़दे। ईसाई और यहूदी उस वक़्त दे जेड़े ईसाई और यहूदी सन ना, जिन्हां दे नेक अमाल सन, उन्हां दी जिक्र, उन्हां दी गल हो रही। अज दे ईसाई और यहूदी नहीं, ये ते सरासर शिरक करदे पे, मुशरक ने और गैर मुस्लिम ने, काफर ने, इन्हां दी गल नहीं हो रही। उस वक़्त दे जेड़े ईसाई सन, यहूदी सन, साबी, साबी दा मुफस्सिरीन ने इत्थे माना कीता है कि साबी होए कि तकरीबन उन्हां दे कोल ना जी उन्हां दा कोई जिहड़ा ना जी वाज़े तौर ते अकीदा नहीं, बल्कि नमाज़ां भी पढ़ते ने, रोज़े भी रखते ने, सदका व खिरात हज वगैरह भी करते हैं। तो इस करके फरमाया कि साबी होए जेड़ा भी होए, अल्लाह ताला ते और क़यामत दे दिन ते ईमान लियाए और नेक अमल करे, उन्हां वास्ते अल्लाह पाक फरमाते ने उन्हां ते किसी किस्म दा खौफ नहीं ते उदासी नहीं, यानी कि वो किसी किस्म वालों परेशान नहीं होंगे। नेक अमाल बड़ी बात है, बड़ी बात है। वइज़ा अख़ज़ना मीसाक़कुम व रफ़अना फ़ौक़कुम अत्तूर ख़ुज़ू मा आतैनाकुम बिक़ुव्वतिन वज़्कुरू मा फ़ीहि लअल्लकुम तत्तक़ून, और जब हमने तुमसे वादा लिया और तुम पर तूर पहाड़ ला खड़ा कर दिया और कहा जो हमने तुम्हें दिया है उसे मजबूती से थाम लो और जो कुछ इसमें है उसे याद करो ताकि तुम बच सको। अल्लाह पाक ने इस आयत अंदर फरमा रहे ने जो उन्होंने तौरात मिली ना, की गल वका समझ आउंदी कि नहीं, तौरात मिली ना, आंदे ने मूसा जी काम बड़ा मुश्किल है ते साडे कोलों अमल उमल कोई नहीं हुंदा। अल्लाह पाक ने ना जी तूर पहाड़ नूं उन्हां दे सिरां ते इंज खड़ा कर दिता, करीब सी कि उन्हां दे सिरां ते तूर पहाड़ डिगदा ते उन्हां नूं कुचल के रख दिंदा। फरमाया हाँ तौरात ते अमल करना कि नहीं करना, कहंदे जी करांगे अमल, ठीक है। तूर पहाड़ दे डर दी वजह तो आंदे ने जी अमल करांगे। अल्लाह पाक फरमांदे ने असीं ये क्यों कीता, इस वजह तो लअल्लकुम तत्तकून, ताकि तुसीं बच सको या परहेज़गार बन जाओ, नेक अमाल करो, जहन्नम दी अग तो बच जाओ। सुम्मा तवल्लैतुम मिन बादि ज़ालिका फलौला फ़ज़्लुल्लाहि अलैकुम व रहमतुहु लकुन्तुम मिनल खासिरीन, लेकिन तुम इसके बाद भी फिर गए, फिर अगर अल्लाह ताला का फ़ज़ल और उसकी रहमत तुम पर ना होती तो तुम नुकसान वाले हो जाते। अल्लाह पाक फरमाते ने कि तुसीं ये जिहड़ा वादा कीता सी ना तूर पहाड़ नूं वेख के, तुसीं उहदे ते भी कायम दायम नहीं रहे, तुसीं नेक अमाल करने छड्ड दिते। अगर अल्लाह दा फज़ल ना हुंदा, तुहाडे ते रहमत ना हुंदी,
تے تانوں ضرور کوئی نہ کوئی نقصان پہنچدا، نقصان اٹھان والے ہوندے۔ وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ، اور یقیناً تمہیں ان لوگوں کا بھی علم ہے جو تم میں سے ہفتے کے بارے میں حد سے بڑھ گئے، اور ہم نے بھی کہہ دیا کہ تم ذلیل بندر بن جاؤ۔ ایتھے ایک بڑا واقعہ بیان ہوندا پیا ہے۔ ایتھے نا جی اللہ پاک نے انہاں دا ایک امتحان آزمائش کیتی ہے۔ اللہ پاک نے فرمایا، کیا بات ہے، اللہ پاک نے نا جی فرمایا کہ گل سنو، تسی جیڑا نا جی ہفتے والے دن مچھلی دا شکار نہیں کرنا منع کیتا، مگر انہاں نے ہیلے بہانے کر کے کسے نے جمعے والے دن جال لگا لینا، کسے نے اپنے ہود بنا لے وڈے وڈے دریا دے کنارے تے، جمعے دی رات نو انہاں دے منہ کھول دینے، ہفتے والے دن مچھلیاں او دے چ آونیاں، دروازے ٹکن بند کر دینے، اتوار نو او شکار کڈ لینا۔ اللہ پاک فرماندے نے کہ سانو یہ گل بڑی ناپسند لگی، اور یہ سارا معاملہ ایک بندے دی وجہ تو شروع ہویا، انہیں ساری گیم کھیڈنی شروع کیتی، او دی وجہ تو کام چلدا شروع ہو گیا۔ اللہ پاک فرماندے نے فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ، ہم نے کہا تم ذلیل بندر بن جو۔ اللہ نے نا جی انہوں نے بندر بنا دیتا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ مفسرین فرماندے نے کہ اے نکے نکے بچے، چھوٹے چھوٹے بچے بھی بندر بن گئے، اور ہر ایک دا پہچان ہوندی سی کہ بھائی فلاں فلاں فلاں، اور جس علاقے دے اندر، جس بستی دے اندر رہندے سن، دروازہ بند، 3 دن دے اندر نک رگڑ رگڑ کے مر گئے، یعنی کہ ختم ہو گئے۔ اور اتھے میں ایک اور چیز دی وضاحت کر دوں، بعض لوگ آندے نے کہ جڑے اج دے بندر نے نا جی، اے بندر جڑے نے نا جی، اے اس نسل دے نہیں بھائی، اے اللہ دی مخلوق الگ ہے، وہ انسان سن، انہاں تے ایک عذاب مسلط کیتا، بندر بنائے گئے تے ختم ہو گئے۔ کس وجہ تو؟ کیونکہ انہوں نے اللہ دی نافرمانی کیتی سی۔ فَجَعَلْنَاهَا نَكَالًا لِمَا بَيْنَ يَدَيْهَا وَمَا خَلْفَهَا وَمَوْعِظَةً لِلْمُتَّقِينَ، اسے ہم نے اگلے پچھلوں کے لیے عبرت کا سبب بنا دیا، اور پرہیزگاروں کے لیے واعظ و نصیحت۔ اللہ پاک فرماتے ہیں فَجَعَلْنَاهَا نَكَالًا لِمَا بَيْنَ يَدَيْهَا، اللہ پاک فرماتے ہیں انہاں لوگاں نو اسی اگلیاں اور پچھلیاں واسطے عبرت دا سبب بنایا۔ اللہ اکبر۔ وما خلفا وموعظۃ للمتقین، اور پرہیزگاراں واسطے واعظ و نصیحت، یعنی کہ جڑے اچھے لوگ نے، پرہیزگار نے، متقی نے، وہ اے واقعہ پڑھ کے سن کے نصیحت حاصل کر دینے کہ اسی اللہ دی نافرمانی نہیں کرنی۔ وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً قَالُوا أَتَتَّخِذُونَا هُزُوًا قَالَ أَعُوذُ بِاللَّهِ أَنْ أَكُونَ مِنَ الْجَاهِلِينَ، اور حضرت موسیٰ نے جب اپنی قوم سے کہا اللہ تعالیٰ تمہیں ایک گائے ذبح کرنے کا حکم دیتا، تو انہوں نے کہا ہم سے مذاق کیوں کرتے ہو؟ آپ نے جواب دیا کہ میں ایسے جاہل ہونے سے اللہ تعالیٰ کی پناہ پکڑتا ہوں۔ فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً قَالُوا أَتَتَّخِذُونَا هُزُوًا قَالَ أَعُوذُ بِاللَّهِ أَنْ أَكُونَ مِنَ الْجَاهِلِينَ۔ اس آیت اندر نا جی ایک بہت بڑا واقعہ بیان ہو رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ والحمد للہ کثیرہ سبحان اللہ بکرۃ و اصیلا۔ بنی اسرائیل نا جی، بنی اسرائیل دے اندروں ایک جوان لڑکے دے کولوں انہیں اپنے چاچے نو قتل کر دیتا۔ اپنے چاچے نو قتل انہیں اس وجہ تو کیتا کہ او دی اولاد صرف ایک بیٹی سی، بیٹا کوئی نہیں سی، جائیداد واوا سی۔ تو بھتیجے دے دل اندر خیال آیا کہ میں چاچے نو قتل کرنا، ہو سکتا رشتے واسطے نہ مندا ہے، چاچے نو قتل کر دینا، ایدی جائیداد بھی میرے کو آ جائے گی،
ਇਹਦੀ बेटी नाल निकाह भी मेरा हो जाएगा, यानी कि जायदाद भी मिल गई ते बेटी भी मिल गई, यानी कि बीवी भी बन गई ते जायदाद भी मिल गई। कत्ल हो गया। कत्ल करन तो बाद ना जी इन्हें की कीता है, इन्हें जनाब अपने चाचे दी लाश नूं ना जी दूसरे कबीले वालियां दे दरवाजे दे अगे सुट दिता। सुटन तो बाद ना जी इन्हें इल्ज़ाम ला दिता कि इन्हां ने साडे चाचे नूं कत्ल कीता। वो कबीले वाले आंदे ने मूसा जी तुहानूं पता है असीं ते इंज दा काम करदे नहीं, और तुहानूं ये भी पता है कि साडी माशरे दे अंदर शराफत और नफासत मशहूर है, ते अल्लाह दे पाक पैगंबर जी इहदा कोई हल कढो। अल्लाह पाक ने फिर आसमानों तो फरमाया कि मूसा जी इन्हां लोगां नूं कहो एक गाय ज़िबा करन, गाय ज़िबा करके उहदा टुकड़ा इनू लगा देण मैयत नूं, ते मैयत बोल के दसे कि मैनूं किन्ने कत्ल कीता। ये भी एक उन्हां दे इम्तिहान सी। अल्लाह अकबर। इन्हां ने कहा जी मूसा जी वो गाय जेड़ी है, हालांकि अल्लाह पाक ने थे फरमाया कि गाय ज़िबा चाहते तो कोई भी गाय ज़िबा करके एक टुकड़ा लाउंदे तो मैयत ने बोल के दस देना ही, मगर किस्मत माड़ी, इन्हां दा इरादा ही नहीं सी कि कातल सामने आए। आंदे ने जी गाय उदी उम्र किन्नी कोई, अल्लाह पाक ने फरमाया कि ना बहुती बुढ़ी होए, अगली आयात अंदर आउणगियां इंशाअल्लाह, ना बहुती बुढ़ापे अंदर होए ते ना बहुती बच्ची होए, बल्कि जवान होए। फिर पूछते ने जी उहदा रंग कैसा है, फरमाया उहदा रंग जर्द होए, वेखण वालियां नूं खुश कर दे। फिर पूछते ने उहदे अंदर खूबियां केड़ियां केड़ियां, हुण अल्लाह पाक ने फरमाया कि ओ खेती अंदर काम काज न कर दिए। आंदे ने जी ठीक इंशाअल्लाह असी गाय नूं लभने। लभन टुर पे, लभदियां एक जवान दे कोल पहुंचे ने, ते ओ गाय जिहड़ी है इन्हां ने जाके क्या जी वेचनी, हो जवान ने क्या नहीं वेचनी। वो आंदे ने जी गाय असी लैनी। मुख्तसर बात एक एक तराजू दे पलड़े ते गाय नूं रखिया गया, दूसरे तराजू दे पलड़े ते सोना रखिया गया। गाय दे बराबर सोना तराजू दे पलड़े ते रख के उस जवान दे हवाले कीता सोना, ते आप गाय लैके आ गए। गोश्त उन्होंने ज़िबा करके गोश्त दा एक टुकड़ा लाया, ते मैयत ने बोल के दसिया कि मैनू मेरे भतीजे ने कत्ल कीता, ते इस वजह तो कत्ल कीता। इन्नी गल दस के वो बंदा फिर जनाब उहदे ते मौत दी आगोश अंदर लपेटिया गया, मौत आ गई उहदे ते। और ये बच्चे दी गल कि बच्चे जवान नूं अल्लाह पाक ने इतना अजर क्यों अता फरमाया, इदी गाय नूं सोने दे बराबर क्यों फरोख्त करवाया। ये बच्चा जवान बचपन अंदर सी, दरवाजे ते एक हीरा बेचण वाला आया, आवाज़ दिती बाजार च, है कोई बई डायमंड हीरा खरीदने वाला। बच्चा दौड़ के बाहर आया। बच्चे ने कहा बई रुक जा, मैं हीरा खरीदना चाहना। उन्हें कहा जी ठीक है 70,000 रुपया लैके आ जा, मैं तेनों हीरा दे देना। बच्चे ने कहा जी ठहरो, आराम करो, 10-20 मिनट, अद्धा घंटा तुसीं इत्थे रुको। मेरे अब्बू जी जिस चारपाई ते लेटे ने, जिहड़ा तकिया सिर थले रखिया उहदे थले खजाने दीयां चाबियां ने, अब्बू उठणगे, मैं तुहानूं पैसे लिया के दवांगा, हीरा लै लवांगा, पैसे तुहानूं दे। वो भाई ने कहा हीरा फरोख्त करने वाले ने कि यार बच्चा बड़ा कमाल, इहदा इम्तिहान लेना चाहिए। उन्हें कहा कि पुत्र गल सुन, जा अपने अब्बू नूं उठा, चाबियां लै, मैं 70 दी बजाय 60,000 रुपया लै लवांगा।
مختصر بات ادھر ہیرا ویچن والا پیسے کٹاؤندا گیا، ادھر بچہ وداؤندا گیا۔ انہیں 70 منگیا، بچے نے 80 کہہ دیتا، انہیں 60 کیتا، انہیں 90 کہہ دیتا، انہیں 50 کیا، انہیں 1,00,000 کہہ دیتا۔ بچہ باپ دی نیند تو پیسے وداندا گیا، اے امتحان لین واسطے پیسے کٹاؤندا گیا، حتیٰ کہ ہیرا ویچن والا چلا گیا، بچے نے ہیرا نہیں خریدیا، اپنی باپ دی نیند تو ہیرا قربان کر دیتا، اپنے باپ نو نہیں اٹھایا۔ اللہ پاک نے باپ دی خدمت دا صلہ جڑا ہے اس انداز نال عطا کیتا کہ ایک گائے نو دنیا دی مہنگی ترین گائے فروخت کروا کے اللہ پاک نے مینوں تانوں دسیا کہ جڑا باپ دا ماں دا نوکر بن جائے گا اسی انہوں ککھاں تو 1,00,000 بنا دواں گے، جڑا ماں باپ دا نوکر نہیں بنے گا انہوں لکھوں ککھ بنا دواں گے۔ تو میرے پیارے بھائیو آیات اسی پڑھیاں نے تو اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اگلیاں بھی سن لو تاکہ رکوع مکمل ہو جائے۔ اللہ پاک فرماتے ہیں قالوا ادع لنا، پچھلا واقعی بیان ہو رہا ہے، پیچھے تفصیل بیان مکمل کر دیتی ہے، ہوں اشارہ کریں گے۔ قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی قال انہ یقول انہا بقرۃ لا فارض ولا بکر اوان بین ذلک فافعلوا ما تؤمرون۔ انہوں نے کہا ہے موسیٰ دعا کیجئے کہ اللہ تعالی ہمارے لیے اس کی ماہیت بیان کر دے۔ آپ نے فرمایا وہ کہتا ہے گائے نہ تو بالکل بڑھیا ہو نہ بچہ، بلکہ درمیانی عمر کی نوجوان ہو، اب جو تمہیں حکم دیا گیا ہے بجا لاؤ۔ قالوا ادع لنا ربک یبین لنا ما لونها قال انه یقول انها بقرۃ صفراء فاقع لونها تسر الناظرین۔ اگلا سوال کیتا کہنے نے پھر وہ کہنے لگے کہ دعا کیجئے کہ اللہ تعالیٰ بیان کرے اس کا رنگ کیا ہے۔ فرمایا وہ کہتا ہے وہ گائے زرد رنگ کی ہے، چمکیلا اور دیکھنے والوں کو بلا لگنے والا اس کا رنگ ہے، تسر الناظر جیڑا بھی ویکھے خوشی ہو جائے، ایسا زرد رنگ۔ مفسرین فرماندے نے سورہ دیئے شعاعاں دی طرح۔ قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی ان البقرۃ تشابہ علینا وَإِنَّا إِن شاء اللَّهُ لَمُهْتَدُونَ۔ وہ کہنے لگے اپنے رب سے اور دعا کیجئے ہمیں اس کی مزید ماہیت بتلائے، اس قسم کی گائے تو بہت ہے، پتہ نہیں چلتا، اگر اللہ نے چاہا تو ہم ہدایت والے ہو جائیں گے۔ مفسرین نے تھے اشارہ فرمانے نے انہوں نے جڑا کیا نا وَإِنَّا إِن شاء اللَّهُ لَمُهْتَدُونَ، انشاءاللہ دی وجہ تو انہوں گائے ملی ہے، اگر انشاءاللہ نہ کہندے ساری زندگی بٹک دے رہندے انہوں گائے نہیں سی ملنی۔ قال انه يقول انها بقرۃ لا ذلول تصير الارض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون۔ آپ نے فرمایا کہ اللہ کا فرمان ہے کہ وہ گائے کام کرنے والی، زمین میں ہل جوتنے والی اور کھیتوں کو پانی پلانے والی نہیں، وہ تندرست بے داغ ہے۔ انہوں نے کہا اب آپ نے حق واضح کر دیا ہے، گو وہ حکم برادری کے قریب نہ تھے لیکن اسے مانا اور وہ گائے ذبح کر دی۔ یعنی کہ اللہ پاک فرماتے ہیں کہ گائے بالکل جوان ہوئے، درمیانی عمر دی ہوئے، اور دوسرے نمبر تے فرمایا کہ وہ رنگ زرد ہوئے، تیسرے نمبر تے فرمایا گل سن لو او کھیتاں چ کام کرن والی نہیں ہوئے گی۔ مفسرین فرماتے ہیں قال الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون۔ یہ سوال انہوں نے بار بار اس وجہ تو کیتے کہ انہوں دا دل ہی نہیں سی کہ ذبح کرنا چاہیے، مگر اللہ پاک نے جدوں ہر سوال دا جواب وضاحت نال بیان فرمایا تو پھر انہوں نے گائے نو ذبح کیتا۔ ذبح جدوں کر دیتا ادو قاتل دا پتہ لگ گیا کہ قاتل کون ہے، کنے قتل کیتا ہے۔ تو میرے پیارے بھائیو قرآن پاک دی جو آیات اساں ترجمے اور تفسیر نال پڑھیاں نے، اللہ تعالیٰ مینوں اور توانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ کھلو جا حمزہ
اور یہ جڑا مکمل ترجمہ تانوں قاری شاہد محمود عابد دے چینل تو انشاءاللہ ملے گا۔ اور یہ ترجمہ روزانہ جڑا ہے نا جی نماز فجر تو بعد مسجد دے اندر باقاعدہ روٹین نال اور تفصیلاً ترجمہ بیان ہو رہے ہیں، مگر مسجد دے اندر کسی وجہ تو اپلوڈ ریکارڈنگ نہیں ہو سکی، تو اسی جو درس جڑے سی نا جی مسجد دے اندر ریکارڈ نہیں ہو سکے، انہوں نے اس وقتاً فوقتاً اسی ریکارڈ کیتا ہے۔ تو چونکہ جو درس مسجد دے اندر تفصیلاً بیان ہوندا ہے اتھے وہ بیان نہیں ہو سکیا، تو خیر اگوں آئندہ واسطے مزید جڑا ہے نا جی تسی وضاحت نال ترجمہ سماعت کرنے واسطے اس چینل نو سبسکرائب کرو۔ انشاءاللہ حمزہ صاحب نے وہ بڑے جذبے نال ذوق شوق نال ریکارڈنگ کردے نے، تو ہر ترجمہ تواڈے تک پہنچے گا۔ تو اللہ دے حضور دعا ہے جو اسی پڑھیا پڑھایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیق الا باللہ۔